آباد فرما جڑے آباد کر دے نے تو انہاں دے گھراں نو آباد فرما اللہ تیرے گھر جتھے جتھے بھی نے اللہ انہاں نو آباد فرما اللہ دینی مدارس نو آباد فرما یا اللہ دور تو قریب تو جتنے میرے ویر آئے بزرگ آئے چھوٹے آئے بڑے آئے ماما آئیاں پہنا آئیاں سب دا آنا قبول فرما جنہاں نے انتظام کیتا ہے میری مراد بھائی منشا صاحب اور انہاں دے ساتھی رفقا جنہاں بھی انتظام کیتا اللہ انہاں دے مال جان کاروبار اندر برکت عطا فرما اللہ اپنی رحمت و فضل دے نال ساری دنیا آخر بہتر کر دے سارے چھوٹے بڑے گناہ معاف کر دے صلی اللہ علی النبی وآلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم ساتھی بات ہے یار ادھر بیٹھ کے نا پانی